بابلاں ورگے پیار دلاسے لبھدے نہیں۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ باپ دے سر تے دھیاں موجاں ماندیاں، ٹر جاون جد باپ تے بھابیاں نہیں جاندیاں۔ باپ دے سر تے دھیاں موجاں ماندیاں، ٹر جاون جد باپ تے بھابیاں نہیں جاندیاں۔ ایندے اپنے ویر وی ایندے آکھے لگدے نہیں۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ اوئے باپ سراں دے تاج نیں ہوندے، تے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشاں، تے کون کرے رکھوالی۔ کپڑا پھٹے، کپڑا پھٹے تے لائیے تروپا، تے دل پھٹے کس سینا۔ بھائیاں باجھ، ماپیاں باجھ محمد بخشاں، کی مرنا تے کی جینا۔ آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھروں نکلن ویکھ کے راہواں باپ دیاں۔ اک بھائی مینوں کہہ رہے سی، اوہ بڑا مشہور واقعہ کئی واری سنایا اے۔ ادھی رات نوں نا باپ لاری اڈے کھڑ کے آہندا اے، شاہ کوٹ، او پترا مینوں آ کے لے جا، 10، 11 کلومیٹر پنڈ دور اے۔ تے پتر بدتمیزیاں کرن لگ پیا۔ ادھی رات نوں بوتھا چک کے ٹر پیا، سویرے آ جائیں، میں تیرے لئی بے آرام نہیں ہو سکدا۔ جیہڑا باپ پوری زندگی اولاد لئی بے آرام ہوندا اے، تے اج اوہ بیٹا ابے نوں کہہ رہیا اے، ایتھے مر کھپ جا، سویرے آ جائیں۔ تے ابے نے فون بیٹی نوں کیتا تے بیٹی آہندی اے، اللہ کرے میرے ابو نوں تتی ہوا نہ لگے۔ ابو جی ایتھے رکو، ہنے میرا خاوند تہانوں لین آ رہیا۔ خدا دی قسم، لوک زمیناں جائیداداں پتراں دے نام لاؤندے نیں، پتر بدتمیزیاں کر رہے تے بیٹیاں نال لوک نفرت کر رہے تے بیٹیاں دن رات ماں باپ لئی تڑپ رہیاں۔ اللہ کرے پتر وی ماں باپ دی خدمت کرن والے بن جان، کہو آمین۔ آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھروں نکلن ویکھ کے راہواں باپ دیاں۔ اپنی ہستی اپنی آنو ویچ دیندا، بچیاں لئی اوہ اپنی جان وی ویچ دیندا۔ بچیاں دے نال چلدیاں ساہواں باپ دیاں، اتھروں نکلن ویکھ کے راہواں باپ دیاں۔ باپ کدے وی ہمت ٹٹن دیندا نہیں، باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں۔ رہندا سر تے اوہ کدی وی ڈگن دیندا نہیں۔ کنڈ نہیں لگن دیندیاں باہواں باپ دیاں۔ روز نکلن ویکھ کے راہواں باپ دیاں۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ کتے قرآن آندا اے، حملته أمه كرها ووضعته كرها۔ لوگو، ماں دی وی قدر کرو، جن نے پے در پے مشقتاں تکلیفاں اٹھائیاں۔ جدوں توں ماں دے پیٹ اندر سیں، فیر تکلیفاں برداشت کر کے تینوں پیدا کیتا، دکھ تکلیفاں اٹھائیاں، تینوں پالیا سانبھیا۔ ابا دھپے جلدا اے، ماں چلھے تے جلدی اے، فیر جا کے اولاد پلدی اے۔ بارش، تیز ہوا تے بدل، سب دی اپنی اپنی تھاں ہوندی اے۔ دھپ بھاویں چنگی لگے، چھاں تے آخر چھاں ہوندی اے۔ بھین بھرا، ابا پتر، سارے رشتے ودھیا نیں۔ پوری دنیا گھم کے ڈٹھا، ماں تے آخر ماں ہوندی اے۔ پتراں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ دھیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ پتر جب تک گھر نہیں آوندا، ماں تکدی رہندی راہواں نوں، ماں تکدی رہندی راہواں نوں، ماں تکدی رہندی راہواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ ماں باپ کڈے لجپال ہوندن، میرے سوہنیا ویرا توں کی جانے۔ تینوں سر تے چک کے پار کیتا، تینوں سر تے چک کے پار کیتا، ہر مشکل دے دریاواں نوں، ہر مشکل دے دریاواں نوں، ہر مشکل دے دریاواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ توں جس دم ماں نوں چھوڑ دتا، دل بڈھڑی ماں دا توڑ دتا۔ توں جس دم ماں نوں چھوڑ دتا، دل بڈھڑی ماں دا توڑ دتا۔ تیری ماں بڑی دکھیاری اے، تیری ماں بڑی دکھیاری اے۔ نہ تنگ کر ایندیاں ساہواں نوں، نہ تنگ کر ایندیاں ساہواں نوں، نہ تنگ کر ایندیاں ساہواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ پتر جب تک گھر نہیں آوندا، ماں تکدی رہندی راہواں نوں، ماں تکدی رہندی راہواں نوں۔ بچیاں the tension لے لے کے ہو جاندی اے شوگر ماواں نوں۔ اس لئی محبت نال کہیا اے، ماواں ورگا جگ تے کوئی نہیں، ماواں ورگا جگ تے کوئی نہیں ہور میاں، نہیں تے پچھ انہاں نوں جیہڑے بیٹھے نیں ماواں ٹور میاں۔ ماں مرے تے پتر کلے ہو جاندے، ماں مرے تے پتر کلے ہو جاندے، کئی ویکھے نیں رو رو جھلے ہو جاندے۔ ہے خوش قسمت ماپے جنہاں دے کول میاں، نہیں تے پچھ انہاں نوں جیہڑے بیٹھے نیں ماواں ٹور میاں۔ ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا اے، ماواں باجھوں لک لک رونا پیندا اے۔ لنگھدی اے باقی ساری زندگی بور میاں، نہیں تے پچھ انہاں نوں جیہڑے بیٹھے نیں ماواں ٹور میاں۔ پہلا پارہ۔